الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واجب الاحترام محترم اہل علم حضرات نعت خانہ شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع سلسلہ سالانہ محفل ایصال ثواب مرحوم مغفور جناب محمد اکبر بٹ صاحب دے سالانہ ایصال ثواب دی سلسلہ میں اور آپ احباب حاضران شکر گزاراں جناب محمد عدنان بٹ صاحب کیسر بٹ اور تمام دوست لہرہ صاحب بٹ جماعت علی ذیشان بٹ نعمان بٹ چودھری عدنان بٹ صاحب جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منور احباب نو نبی کریم علیہ السلام دا ذکر خیر دا موقع میسر فرمایا دعا ہے کہ رب تعالیٰ کربلا دی 10 محرم دی دوپہر دا صدقہ اللہ ساڑی اس سپہر نو قبول فرما کے ساڑی واسطے ذریعہ نجات بنائے اور اللہ کریم مرحوم محمد اکبر بٹ صاحب دے درجات جنت الفردوس اپنی شان تے ذات دے لائق بلند فرمائے اسی جتنے حاضران اللہ کریم ساڑی حاضری قبول فرما کے ساڑی واسطے ذریعہ نجات بنائے اور تمام آسی برادران بچے ماشاءاللہ نوجوان علماء تشریف فرمانے اللہ کریم انہاں دے علم و فضل چے اضافہ فرمائے تسی بھی قرب و جوار تو تشریف لے آئے ہو اللہ سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے نوجوان کہہ رہے سن کہ سانو نبی پاک دے عشق دیاں گلاں سناؤ تو میں انشاءاللہ العزیز اسے ہی عنوان تے چند گزارشات پیش کروں گا قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی ابتدائی 3 آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا
ان آیات رب تعالیٰ نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا میں نے قسم اس شہر مقدس دی. اللہ نے شہر دا نام نہیں لیا، بس ارشاد فرمایا کہ میں نے اس شہر مقدس دی قسم ہے. اسی سارے اللہ دی قسم اٹھانے ہیں. قسم دی تعریف ہے کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معزز اور محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاتا ہے. اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر کافی ساری قسمہ اٹھائیاں، مگر اے اعزاز نبی کریم علیہ السلام نو کہ اللہ نے سب تو زیادہ قسمہ اپنے محبوب دی نسبت دیاں اٹھائیاں نے. اس مقام تے بھی اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا میں نے قسم اس شہر مقدس دی. اللہ نے شہر دا نام نہیں لیا. بعض علماء نے فرمایا کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی، بعض نے فرمایا مدینہ طیبہ دی قسم. حضرت علامہ شیخ محقق عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی، اللہ نے قسم مکہ دی اٹھائی ہے. علماء دا اختلاف بنیا کہ پھر مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے. تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے اللہ نے مکہ دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے. پوچھیا کہ جدی اللہ قسم اٹھاوے افضل تے او شہر ہونا چاہیے، مگر تسی فرما رہے ہو کہ افضل مدینہ ہے. دی وجہ کی ہے آپ نے فرمایا کہ یہ دا جواب اگلی آیت مبارکہ بیچے. ہن اللہ نے اس آیت مبارکہ بیچ اس قسم دے اٹھاون دی وجہ ارشاد فرمائی. اے دنیا دار ماں نو قسم اٹھاون دی لوڑ پوے نا تے ماں جلدی جلدی اپنے پتر دے سر تے ہاتھ رکھ کے کہندی ہے مینوں اے دی قسم ہے. ماں نو پوچھا جاوے تو پتر دی قسم کیوں اٹھائی؟ تے ماں کہے گی میں کدی قسم اٹھاواں مینوں ایدے نالوں پیارا ہی کوئی نہیں. عرض کیتی یا اللہ تو کیوں محبوب دی قسمہ چکنا ہے؟ اللہ فرمایا لم یلد ولم یولد، میرا پتر تے کوئی ہے نہیں جدی قسم چکا. محمد دی قسم چک کے دسنا چاہنا مینوں ایدے نالوں پیارا ہی کوئی نہیں، مینوں ایدے نالوں پیارا کوئی نہیں. اللہ نے مکہ دی قسم کے اٹھائی دی وجہ کی ہے. سنیے قرآن، اللہ نے قرآن مجید دے اندر جدو مکہ دی وجہ مکہ دی عظمت بیان فرمائی نا، خالق کائنات نے قرآن مجید دے اندر بے شمار آیات بینات اس حوالے نازل فرمائیاں. ہن مینوں نہیں پتا تساں سبحان اللہ کینج دی فرمانی ہے تے میں تقریر کینج دی کرنی ہے، پر تہاڈی سبحان اللہ دس دینا تساں تقریر سننی کیویں دی ہے. میں بڑی دیر دے بعد ویرم آیا، بڑی دیر دے بعد میں نے اچانک بٹ صاحب نے دسیا 2 دن پہلے کہ میں ویرم پروگرام دیتا جی. میں نے خوشی بھی ہوئی کہ چلو الحمدللہ میرا اپنا علاقہ ہے، میرا گھر ہے تے الحمدللہ تسی سارے میرے ساتھی ہو. تو اللہ تبارک و تعالی اس بستی نو مدینہ طیبہ دی بستی دا صدقہ ہمیشہ آباد رکھے. اپنا تے نال دے دا ہاتھ چوکے سبحان اللہ بولو تے چلیے مدینہ. میں نے 21 سال گزر کے نے خطابت کر دیا ہند سندھ دنیا میں ساری پھر کے ویکھ لئی تے میں نے پتا زور تو ساں کوئی نہیں لگایا. زور لگا کے بولو سبحان اللہ. ماشاءاللہ 3-4 کیمرے لگا کے نوجوان بیٹھے نے، پوری دنیا تو انہوں دیکھ دی ہوئے گی انٹرنیٹ تے ذریعے. کی اکھن کے لوگ آسی صاحب ساڑھے شہرہ چوندے نے تے اینی سبحان اللہ کروان دینے تے اپنے علاقے والے انہوں کو بول دے ہی نہیں. میں دعا کرنا یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے رمضان شریف چا اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خوابچ کملی والا آپ آوے. تے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے آج جاگ دیا محفل چی حضور دا دیدار نصیب فرما. ماشاءاللہ ہون کام میں تھے رکھیا جائے. ختم دی محفل لنگر تے ہوئے گا میرا خیال ہے نا جی. ماشاءاللہ ماشاءاللہ کہندے نہیں وچھا پکا ہے جی. تو جدی امی نے دسیا نا کہ تو پلیا ہی حضور دے لنگر تے میں او بولے سبحان اللہ. کیونکہ جدہ کھائی ہے او دا جڑا حضور دے تقسیم چکھاں دا اچھا بولے سبحان اللہ. اللہ نے رشاہ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین.
پروردگار نے فرمایا مکے دے اندر ایک گھر بنیا جڑا سارے تو پہلے انسان واسطے بنایا اللہ نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى پروردگار نے مقام ابراہیم دی تعریف بھی فرمائی فرمایا إِلَّا الصَّفَا والمروة من شعائر اللہ پروردگار نے فرمایا صفا مروہ میری نشانیاں نے عرض کی دی اللہ مکہ دی قسم کعبے دی وجہ تے اٹھا رہے آئے صفا مروہ دی وجہ تے اٹھا رہے آئے مقام ابراہیم دی وجہ تے اٹھا رہے آئے اللہ نے فرمایا کعبے نو مکہ دی اندر ہزارہ سال گزر گئے اللہ نے فرمایا میں مکہ دی قسم نہیں اٹھائی فرمایا مقام ابراہیم نو ہزارہ سال گزر گئے فرمایا میں مکہ دی قسم نہیں اٹھائی فرمایا صفات مروانو ہزارہ سال مکہ گزر گئے میں مکہ دی قسم نہیں اٹھائی عرض کی تھی یا اللہ ہن کیوں مکہ دیاں قسمہ پہ چکنا آئے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اللہ نے فرمایا کملی والے آؤ اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں جملیاں نے قسمہ چکنیاں پہ گئیاں گلیاں تیریاں تلیاں چملیاں نے ہے کعبہ بھی افضل ایتھے لوگا دا حج ہوندہ ایتھے صفا مروہ ایتھے منا مزدلفہ عرفات ایتھے آب زمزم حجر اسود مقام ابراہیم اس ساریاں چیزاں بھی اپنی جگہ معزز محترم پر میں اینا دی وجہ تو مکہ دی قسم نہیں چکدا میں تا تیری وجہ تو پیا چکنا ماں اتے ماہیا تیری وجہ کہ تو انہا گلیاں چاہ گئے ہوں تے انہا گلیاں نے تیریاں پیران دیاں تلیاں چملیاں تے میں نو رب ہو کے قسمہ چکنیاں پہ گئیاں نوجوانو ویرم والے ہو اتا میرے نبی دے قدمہ دی مٹی ہے نا اتا میرے نبی دے قدمہ دے نال لگن والیاں گلیاں نے نا اللہ قرآن چا فرماتا فالعادیات دبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن بہی نکعا فوسطن بہی جمعا اللہ فرماتا میں نو قسم گھوڑے دی جدو دوڑ دے فرمایا گھوڑے دے ساما جڑی ہوا آندی تے جاندی ہے اللہ فرماتا منو ساما دے بوکے دی قسم ہے اللہ فرماتا گھوڑے دا سم پتھر تے لگ دے چنگیاڑی اڑ دی ننو چنگیاڑی دی قسم ہے اللہ فرماتا پتھر دا سم زمین تے لگ دا ویچو دھوڑ دے ذرے اٹھ دے اللہ فرماتا منو دھوڑ دے ذرے آن دی قسم ہے عرض کیتی یا اللہ اللہ اکبر ہو کے ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پہ چکنا ہے سارا جگ تیریاں قسمہ تے تو گھوڑیاں دے پیران دیاں دھوڑ دیاں قسمہ چکے ہیں اللہ فرمایا کوئی عام گھوڑے نہیں یہ او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد دے صحابہ جہاد کرن جاندے نے عرض کی تھی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نا ہے تے پھر بھی جانور ہی نا تے تو گھوڑے دے پیران دی قسم چکنا ہے اللہ فرمایا ایمیں نہیں چکدا اللہ نے رسا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا گھوڑے دے سم دا تعلق دوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق پیران نال پیران دا تعلق گوڑیاں نال گوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاتھی نال کاتھی دے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسمہ چکنیاں پہ جاندیاں رب فرمایا میں گھوڑے دے پیر دی دھوڑ وال نہیں ویکھتا میں گھوڑے تے بیٹھے دی نسبت وال پہ ویکھنا ہوا او جڑا گھوڑے تے صحابی بیٹھے نا میں او دی نسبت وال ویکھ کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم چکنا نوجوانوں ویرم والے جڑے رب نو صحابی دے گھوڑے دے پیر دی دھوڑ ایڈی سونی لگ دی اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گے میں تے کتاب اج پڑھیا حضرت حسن بصری ایک مرتبہ آپ قادسیہ دے مقام تو گزرے تھے زمین تے لیٹ رہے غلامہ نے عرض کی تھی حضور زمین تے کیوں لیٹ دیو
فرمایا اج تو بڑی دیر پہلے اس میدان وچ نبی پاک دے صحابہ حضرت خالد بن ولید دے نال انہاں دی قیادت اتھے جنگ کرن آئے سن اس میدان وچ تے حضرت خالد بن ولید دے گھوڑے دے پیراں نال جیڑی دھوڑ لگی سی نا انہاں ذریاں چ نور دیاں لاٹاں پیاں نکلدیاں میں او لاٹاں پیا لٹنا وہاں او جتھے نبی دے صحابہ دی سواریاں تے گھوڑیاں دے پیر لگ جان او دھوڑ ایڈی معزز تے محترم تے جتھے میرے نبی دے قدم لگن میں لے چلا تو انہوں حضرت پیر باہو دے دربار ہوتے سبحان اللہ بولنا ہر بندے دے واسطہ روگ نہیں ہوندا یہ نصیباں دی بات ہے سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں تے پیر باہو فرمایا دل دریا سمندروں ڈونگے دل دریا برگا ہوئے سمندروں ڈونگا ہوئے بچ عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آج سبحان اللہ آپ نکل جاتی ہے جدے جدے سینے عشق رسول دیاں لہراں نے او بولے سبحان اللہ آرے باندے سلطان علی رشاد فرمایا جے تو چاویں وحدت رب دی چم مرشد دیاں تلیاں چم مرشد دیاں تلیاں انہاں تلیاں دی ایک لاہوں سی او گل نازک گل پھلیاں پر مار جا سمے او یوہی میرا گاواں مل باہو جنہ سنگ کی دادوں بلیاں یہ تو چاہمیں وحدت رب دی چم مرشد دیاں تلیاں ہوں کیونکہ ایتھے جڑا تلیاں نہ لگ جائے جدو آئی نا شب معراج تو انہیں یاد نا جبریل سدرہ تے رک گئے تے عرض کی تھی کملی والے جے ایک قدم بھی اگے اٹھاواں تے میرے پر سڑ جاندے نے میں نہیں جا سکتا ہوں جو تسی جاؤ میرے نبی گزر گئے اتھے کی ہویا ایتھے علیحدہ گفتگو ہے نا میرے نبی گزر گئے جدو سرکار گئے نا عرشاں تے او جڑی چمڑے دی جتی مبارک تے چمڑے دی نالین مبارک میرے نبی دے جوڑے پاک سن او سن میرے نبی دے قدمہ ویچے او تے عرشاں تے پہنچ گئے تے جبریل جڑا نوریاں دا من امام ہے او نیچے صدرہ تے کھڑا کیوں آؤ نوجوانوں میں دونوں درہ مکہ دی وادی چلے آیا ماں شب معراج سواری ٹوری تے جبریل نبی دے نال او چمڑے دی جتی میرے نبی دے قدمہ ویچے مسجد اقصی دے اندر آئے جبریل نبی دے نال جتی قدمہ دے ویچے پہلے دوسرے ستویں آسمان تے ویکھو جبریل نبی دے نال جتی قدمہ دے اندر سدرہ تے جاؤ جبریل نال جتی قدمہ دے اندر جدو عرشاں تے جاؤ جبریل نال کوئی نہیں جوڑے اوتھے بھی قدموں دے اندر نے عرض کی دیا اللہ وجہ کی ہے فرمایا مکہ تو لے کے سدرہ تک جبریل نبی دے نال ریال تے جوڑے قدموں دے اندر رہے جڑا نبی دے قدمی لگ جائے او جڑا نال ساماؤں کے ٹرے فرق رہ جاندے جڑا ساماؤں کے ٹرے او تھلے رہ جاندے جڑا یار دے قدمی لگ جائے پار لگ جاندے جڑا لگ یار دے قدمی جاوے نعرہ تحقیق نعرہ حیدری جڑا لاگی میرے یار دے قدمی جاوے جے تو چاہمیں وحدت رب دی چم مرشد دیاں تلیاں ہوں اور میں تینوں جو پڑھیا کرنا کملی والے تیرا تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں دا گیا ایک کملی والے تیرا تو
تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤندا گیا او دی عظمت نو بندیاں تے مننا ہی سی او تے پتھراں نو کلمہ پڑھاؤندا گیا پتھراں نو کلمہ پڑھاؤندا گیا میرے نبی جا رہے ایک دن مدینہ طیبہ دی گلی تے صحابہ دائیں بائیں بڑی حیرت نال ویکھ رہے سید عالم نے فرمایا صحابہ خیر ایڈی حیرت نہ کیوں ویکھ رہے ہو عرض کی یا رسول اللہ کسی در رون دی آواز آدھی ہے پر رون والا نظر ہی نہیں آ رہا سرکار نے فرمایا میں دساں کون رون دے جی ماہیا فرمایا صحابہ رون والے انسان نہیں مدینہ دی گلی دے دو پتھر پہ رون دے نے حضور کیوں رون دے نے فرمایا ایک پتھر دوسرے نو پہ کہندہ بیلیا ہٹ جا جاندی واری یار دے قدم تو چمے سان ہوں دی واری میں نو چوم لیان دے ہیں تائیوں تے مولا علی فرما دے میں ایک دن مکہ دے پہاڑاں چ گیا نبی پاک دے نال آپ فرما دے کہ میں آواز سنی تے آپ فرما دے فَمَسْتَقْبَلَهُ شَجَرٌ وَلَا حَجَرٌ إِلَّا وَهُوَ يَقُولُ السَّلَامُ عَلَيْكَ يَا رسول اللہ فرما دے راج جڑا پتھر تے درخت آیا نا جڑا پہاڑ آیا او دے چو آوازی السلام علیکہ یا رسول اللہ ایڈا سونا ماہی جدو ٹر دے نا اسی ٹریے تے زمین تنگ پہ جاندی ہے جدو کملی والا ٹر دے تے انج لگ دے جی میں زمین محمد دے قدم چم کے چک کے آپ اگے رکھ دی ہے جڑیاں راواں چو ماہی گزر جاوے اللہ فرماتا میں نو قسم انہاں گلیاں دیا محبوبہ شیخ جی وہ بھی میں آخر تو سنا مگا میں شروع کر لیا جی حضرت شیخ محقق فرماتے نے جب تک حضور مکہ واسدے نے مکہ افضل سی جدوں دے حضور مدینے آگے نے ہن مدینہ افضل ہے کیونکہ قسم تے اوس شہر دیئے جتھے یار وسے جتھے ماہی وسے ایویں نہیں مدینہ ہمیشہ تو عاشقاں دی جان رہا انجے میرے بابا جی حضور تاجدار چورا شریف فرماتے نے اسی ایک باری حج کرن گئے تے پاکستان دی ایک مائی ساڑے نال گئی تے بڑی سادی جی مائی تے جدو کعبے دا طواف کرے تے حجر اسود دے سامنے آوے نا تے مائی استعلام کر کے تے آکھے وے کعبے والیا بخش دے چنگا رہ جائے گا پھر جدو چکر لگا کے آوے پھر حجر اسود دا استعلام کرے تے آکھے کعبے والیا ربا بخش دے چنگا رہ جائے گا پھر آوے تے آکھے ربا بخش دے چنگا ہی رہ جائے گا حجر اسود چمے آب زمزم کعبہ صفا مروا دی سائی کرے تے مائی آئی آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا وے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرما دے جدو سارے ارکان ادا کر لینا تے اسا کٹھے ہو کے پوچھیا اماں او دے گھر کو لو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں ایڈی دوروں نے تینوں گھر بلایا ہے تے نہ بخشے کی کریں گی تے مائی رو پئی تے کعبے وال ویکھ کے کہن لگی میں رب نو پہ کہنی ہے ربا ایتھے بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے اٹھے تے وعدہ کیتا ہی نہ جوڑے سونیا تیرے بوئے آگے پھر اساں اونا والتے نہیں نہ ویکھنا اساں پھر تیرے والی ویکھنا ہے اے مدینہ ہمیشہ تو عاشقاں دی جان رہا ہمیشہ تو عاشقاں دی جان رہا یہ میں اس پینڈے ٹر پہ آ تے میں بڑا وقت درکار ہے میں عرض کیتا لا اقسمو بہاز البلد فرما قسم اس شہر دی وَأَنْتَ حِلُّمْ بِهَذَا الْبَلَدِ کیونکہ تسی واسدے ہو اگے رب نے دو قسمہ ہور چکیاں اللہ فرمائے وَوَالِدٍ وَمَا وَلَدْ اللہ فرمائے میں نے قسم باپ دی تے قسم مولود دی آج چکے ختم ایک باپ دا نوجوانوں باپ ایک ایسا مظلوم کردار ہے دنیا دے اندر کہ ماں دی عظمت دی واری آئی تے لوگاں نے تقریراں بھی بڑیاں ماں دی شان چ کیتیاں ماں دی عظمت آئی تے ماں دی شان وچ بڑیاں نظماں بھی لکھیاں گئیاں شاعری بھی لکھی گئی کتاباں بھی بڑیاں ماں دی عظمت چ لکھیاں گئیاں پر جدو آئی نا ابو دی واری تے ابو وال نہ تے کسی کتاب لکھی نہ کسی کوئی شاعری کیتی نہ کسی تقریراں کیتیاں باپ دی شان وچ مظلوم شخصیت تے کردار ایک باپ مگر کسی نے نہیں لکھیا پر رب دے قرآن نے تے نبی دے فرمان نے باپ دی شان بیان کر دیتی میں تے تسی اللہ دی قسم اٹھانے ہاں تے جدی قسم ہی رب چکے اللہ نے قرآن کی فرمایا وَوَالِدٍ وَمَا وَلَدٍ
परवरदिगार ने फरमाया मैनू कसम है बाप दी नौजवानों जरा सीने दे हथ रख के सुने आज अल्लाह फरमांदा मैनू कसम है बाप दी अर्ज की अल्लाह तेरा ते बाप ही कोई नहीं अल्लाह ने फरमाया लम यलिद व लम यूलद अल्लाह ने फरमाया मेरा ते बाप कोई नहीं पर मैं तेरे बाप दी कसम चुके दसना चाहना मेरा ते बाप कोई नहीं पर अपने बाप दा हया करी मैं रब हो के तेरे बाप दा हया पिया करना अज नौजवानों गड्डियां खरीद के कोठियां बनाओ के ऊपर लिख देने सब मेरी मां की दुआ है उस वेले बाप दा कदे चेता ही नहीं आया उस वेले बाप दी कदे याद नहीं आई कि मां दुआवां करती रही है ते बाप ने भी दुआवां कीतियां ने हो जरा मैं से चिट्टी दाढ़ी वाले बापे दी गल अर्ज करा अल्लाह नु इस बाप ना लेना प्यार पूरा कुरान पढ़ के देख लो अल्लाह ने कुरान च मां दियां शानां बड़ियां बयान कीतियां पर रब ने कुरान दे अंदर किधरे मां दी कसम नहीं चुकी पर जदों बापे दी वारी आई अल्लाह ने फरमाया वालिद फरमाया मैनू कसम है बाप दी मैनू कसम है बाप दी सारा जग रब दियां कसमां चुकदा है रब बाबे दियां कसमां चुकदा है अल्लाह दस्या इस बाबे दा हया करी मैं रब हो के बाबे दा हया पिया करना नौजवानों बाप एक ऐसी शख्सियत अल्लाह ने जदों कुरान च इन्हां दियां शानां बयान कीतियां अल्लाह फरमाया वक़दा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना अनिश्कुर व लिवालिदैका इलैयल मसीह मां दी शान ते तुसां बड़ी सुनी अज बाप दी शान सुनो मैं तानू दसा अल्लाह ते ओदे रसूल ने सब बाप ते सब अब्बू नु कैसी शाना अता कीतियां मां दी शान बड़ी कोई शक नहीं जन्नत मां दे कदमां थल्ले फरमाया अल जन्नतु तहता अक़दामिल उम्महात जन्नत मावां दे कदमां थल्ले पर ओ जड़ी जन्नत तेरी ते मेरी मां दे कदमां थल्ले वे ना नबी करीम ने फरमाया उस जन्नत दे 8 दरवाजे ने कितने मैनू हुण तुहाडी तवज्जो चाहिए वीर वालियो मैनू पता कि इन्हां गल्लां उत्ते जरा सुभान अल्लाह भी नहीं निकलदी क्योंकि बंदे नू कीतियां दा पता हुंदा ना पर मैं तुहाडे दिल दे दरवाजे उत्ते दस्तक दे के चलिया शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात 8 दरवाजे ने जन्नत दे इमाम बुखारी रहमतुल्लाह अलैह ने अल अदबुल मुफरद के अंदर जड़ी अहादीस नकल फरमाइया मैं उन्हां दा मफहूम अर्ज करन लगा मेरे नबी फरमा किसी जन्नत दा मेन गेट वेखना मेन गेट अर्ज की जी माहिया मेरे नबी फरमा सवेरे उठ के अबू दा चेहरा वेखिया कर समझी जन्नत दा मेन गेट वेखिया हुण नहीं बोले तुसी सुभान अल्लाह मैनू कसम रब दिया सुभान अल्लाह कहने वालियां गल्लां जे मेरी मिलत दे नौजवानों नाल अपने अपने गिरबान च झाती पाई जाया जे ते नाले मेरी गल सुनी जाया जे उस सिर्फ मैं पुत्रा वास्ते नहीं मैं बेटियां वास्ते भी ये पैगाम दे रहा कि अब्बू दी शान की है मैं घर दी खवातीन वास्ते भी ये पैगाम दे के चले बाप दी ते मां दी खिदमत करना को सिर्फ पुत्रां ते फर्ज नहीं धियां दा भी उन्ना ही फर्ज है मेरे नबी ने फरमाया जन्नत दा मेन गेट ते मेन दरवाजा तेरा बाप है जन्नत दियां दीवारां फैला के नहीं जाना दरवाजे चो गुजर के जाना ते जे मां दे कदमां वाली जन्नत च जाना ही ते नबी ने फरमाया अबू वाले बूहे दा ख्याल रखिया इस दरवाजे चो गुजर के जाना ही अज बाद लोग पूछते ने बाबे फरीद ने पाक पतन च बहिश्ती दरवाजा किवें बना लिया जन्नत ते 7 आसमान तो ऊपर है ते जन्नत दा दरवाजा पाक पतन किवें आ गया मेरे नबी दसिया तेन एक पाक पतन दा बहिश्ती बूहा नहीं बर्दाश्त होंदा मुहम्मद ते घर घर बहिश्ती बूहा बना चलिया फरमा तेरा अबू बहिश्ती दरवाजा ही बाप बहिश्ती दरवाजा इस दरवाजे चो गुजर के जन्नत च जाना है बाप
کون ہے دیوالی نے جدو سبابے دی شان بیان کی تھی نا، اور میں ایک سوال بھی اکثر عرض کرنا اپنے نوجوانوں کو لوں، یار کدے غور کیتا جے جڑی ماں جڑی مائی دے قدمہ تھلے میری تے تہاڈی جنت ہے، ساڈی ماں ساری زندگی کپڑے تے ساڈے ابو دے دھوے، جتی ساڈے ابو دی پالش کرے، جیڑی ماں دے قدمہ تھلے ساڑی جنت ہے، او ماں تے ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکاوے تے ساڑے ابو دے کام کر کے او ماں اپنے آپ تے فخر کرے تے میں نو سچی دس جی دے قدمہ تھلے ساڑی جنت ہے، جی دیاں او خدمتہ کر دیو بابے دی کی نہیں کوئی شان ہوئے گی۔ ایویں نہیں میرے نبی جدو معراج کر کے آئے تے سرکار نے فرمایا میں زیادہ عورتاں دوزخ وچ ویکھ کے آیا، عرض کیتی یا رسول اللہ عورتاں کیڑے گناہ دی وجہ تو دوزخ وچ گئیاں؟ میرے نبی فرمایا اپنے شوہر دی ناشکری دی وجہ تو، اپنے شوہر دی ناشکری دی وجہ تو پتہ چلے عورت اپنے شوہر دی ناشکری کرے دوزخ چ جاندی ہے، معلوم ہو گیا جے شوہر راضی ہوئے تے بی بی سدھی جنت چ جاندی ہے۔ اے بھی پتہ لگ گیا جے تیرے میری ماں دے قدمہ تھلے ساڑی جنت ہے نا تے ساڑی امی دی جنت ساڑے ابو کو لے، تے جے اپنی جنت دا ادب کرنا ہے اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کر، اپنی جنت دی جنت دا بھی ادب کر۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جدو باپ دی شان بیان کی تھی نا، میرے نبی فرمایا جڑا میرے غلام سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھے، اے نہیں فرما جڑا سویرے اٹھ کے ابو دے قدم دباوے، نہیں نہیں، ابو دا حال پوچھے ابو جی کی حال نہیں، ابو دی جیب میں تھوڑا جے خرچہ ڈال دے وے سارے دن دے ابو جی تہاڈا خرچہ آج دے، نہیں نہیں او بھی نہیں، حضور نے فرما بس جڑا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے تے ابو نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ نہ پاوے، ابو نو ویکھ کے غصہ نہ آجے۔ میرے نبی نے فرمایا اج نوجوان ہونے نا جڑے ساری رات چوکاں چ کھڑو کے ہوٹلنگ کر دے، ساری رات چوکا چ بیٹھ کے گپا مار دے، یاراں نال ہس دے کھیڑ دے، ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے نا پتر کتھوں آیا ہے، تے پتر انج گھوری پا کے ابو ول ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، اس پتر دی تے گل ہی نہیں نا، اس پتر دی میرے نبی نے گل فرمائی، حضور فرما جڑا میرا نوجوان غلام سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھے تے ابو نو ویکھ کے بس مسکرا دے وے، صرف مسکرا دے وے، خوش ہو جائے ابو نو ویکھ کے۔ میرے نبی نے فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیتا ہے۔ سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آؤں گے، رب سارے دے نصیبہ انچ کرے۔ سیالکوٹ لاہور اسلام آباد دے ایئرپورٹ تے کھلو کے نا جڑے حاجی صاحب آون انہوں نے پوچھا جی حاجی صاحب گرمیاں چ پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو، لکھ روپیہ لگا کے حج کر کے آئیو، قربانیاں کیتیاں، مہینہ ڈیڑھ اپنے بچیاں دی تے گھر دی جدائی برداشت کیتی، وطنوں بے وطن ہو گئے، انی محنت نہ حج کر کے آئیو، سرٹیفکیٹ وکھاؤ، کو سند دیو، کو گارنٹی کارڈ دیو جڑا سعودی عرب والے دیتا کہ جاؤ حاجی صاحب بڑی محنت کیتی، بڑے پیسے خرچ کیتے تہاڈا حج قبول ہے۔ بابا جی کہن گے کوئی گارنٹی نہیں، کوئی کارڈ نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں دیتا، رب نو پتہ ہے حج قبول ہے کہ نہیں، او کعبے گیا تیرا حج قبول ہوئے نہ ہوئے پتہ ہی نہیں۔ میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے، فرمایا کعبے گیا ہورے حج نہ قبول ہوئے پر ابو نو ویکھ کے ہس پیا کر رب قبول حج دا ثواب دے گا۔ او بولے جڑا ابو نو ابو جی کہندا ہے، ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ آج میری تقریر سن کے ایک بھی ماں باپ دا بے ادب جے ادب والا ہو گیا تے سمجھو اکبر بٹ صاحب دی بخشش ہی نہیں ہونی، ساڈی سارے دی بخشش دا سامان ہو جائے گا، انہاں دی بھی تے ساڈی بھی بخشش دا سامان ہو جانا ہے۔ نوجوانوں تے انہوں پوچھو جی دا باپ کوئی نہیں، جنہ دے سراں دے باپ دے سائے اٹھ گئے نے، انہوں پوچھ باپ کی ہوندہ میاں صاحب فرما دینے ماں عمرے تے اے ماں پہ مکی دے آئے ویر مرن بیڑا ویلا اے باپ مرے آئے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے باپ مرے
آپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون پیا نکل دائے سرکار روندے روندے کعبے دے اندر آگئے سارا دن میرے آقا کعبے والے کے روندے رہے نالے رو کے کہندے کعبے والے آؤ دس میں کنو جا کے اپنے دکھ سناواؤ انما اشکو بسی و حزنی للہ کعبے والے آؤ میں تینوں دکھڑے سنانا آؤ سارا دن میرے نبی کعبے کل بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمدہ شکوار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پائی امیر حمزہ پوچھے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخا نکل گئیاں کہن لگی کعبے کلو گدری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جان مارے ہیں نالے نوکرانی دیاں چیخا نکلیاں کہن لگی کدیا جیوں دا بھی باپ زندہ یاندہ لوکی یتیم سمجھ کے نہ مار دیں وہ کلیاں بے کے روندہ رہے آجو دی بھی ماں زندہ یاندی انج کلیاں نکرانچ بے کے نہ روندہ چاچے دا خون کھولیا جاگے ابو جان دے سرج کمان ماری او دا سر پھاؤن کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں صبح دا پیارونا چپ بھی کسے نہیں کرایا آج کدے میری بھی ماں زندہ دی انج نکرہ جی بیک نہ روندا آج کدے میرا بھی باپ زندہ دا لوکی میں نو یتیم سمجھ کے نہ مور دیں پر میں کی کراؤں آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا اے مک جاندہ جے میلا جیدہ باپ ٹر گئے رب دی قسم باپ جاوہ نے جلگ دے جی میں آسمان تو علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں سایہ ہی کوئی نہیں میری زندگی گزر گئی سڑکاں تے سرکار دو عالم دے ذکر واسطے میں ہر شہر چ روزانہ پاکستان سے جانا ہوتا تو انہوں پتہ کہ میرا روزانہ دا معمول ہے میں صبح 7 بجے 8 بجے 10 بجے کدے رات 4 بجے کدے 3 بجے گھر آنا میری ملت دے نوجوانوں سردیاں دی دھنداں دی رات رب کعبہ دی قسم ممبر رسول تے بیٹھا میں مائیاں وڈیریاں ادھی ادھی رات ویلے دروازے چ بیٹھیاں ویکھیاں نے سردیاں دی دھنداں دی رات میں چٹی داڑھی والا بابا سڑک تے کلا کھلوتا ویکھیا تے میں اپنے ڈرائیور نو آکھیا گڈی روک میں پوچھا بابا جی رات نو سڑک تے اس ویلے خیر نہ کھلوتے ہو تے بابے جڑا جواب دیتا کلیجہ کم جاندہ سن کے کہنے لگا حافظ جی وہ منڈے نے آج اوور ٹائم لگانا سی نا تے اجے آیا نہیں نا تے میں سڑک تے کھلو کے راہ پہ ویکھنا کدوں آوے تے گلیاں چ کتھے کلا آوے گا میں نال لے جاواں اے جڑے ابو نو گھوری پا کے ویکھنا نا اے جڑا ابو بولے تو کہنا ابو جی چپ کرو تو آنو نہیں پتا تو کدے رات نو لیٹ آمیں تے اس باپ نو سردیاں دی ٹھنڈی رات چ گرم بستر چ تیرے باج نیند تھی نہیں آؤں گی وہ جڑا بابا ساری زندگی سعودی عرب گزارا ہوں دا تیرے واسطے 30ویں منزل تے جا کے جڑا دہاڑی گرمی چ جا کے سعودی عرب لگا کے آؤں دا نا وہ بابا اس واسطے زندگی پردیساں چ گزار آندا کہ میرے پتر نو کدھر گرم ہوا نہ لگے اے ٹھنڈی اسی والے کمرے چ سویں میرا پتر پڑ جاوے وہ جدو بیچارہ بیمار ہو جاندے نا پار پردیساں وچ تے پھر وہ ٹکٹ کرا کے پاکستان آخری ویلے آ جاندے انہوں سچی دس جدو اس بابے نو کوری پا کے تو ویکھنا گسے دے نال اس دا ہارٹ اٹیک نہیں ہونا تو اس بابے نو ہو رکی ہوئے دا کلیجہ نہ پھٹ جاوے جدو پتر ہوں کر کے بابے نو بلا جدو باپ نو پتر بے وقوف آدمی سمجھنا شروع ہو جاون جدو بچے سمجھے نا میں سمجھدارا میرے ابو نو کہا دا پتہ ہے جھلیا تیری انگلی پکڑ کے تینوں بابے نے ٹرنا سکھایا سے
میری ملت دے نوجوانوں جے ماں دیاں بڑیاں شانہ نے تے باپ نو میرے نبی نے کو پیچھے تے نہیں رکھیا سرور عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں سویرے اٹھ کے اپنے ابو دے ہاتھ چومیا کرو تے ماں دے قدم چومیا کرو ٹور جامان تے پھر نہیں جے مل دے رب کعبہ دی قسم نہیں مل دے میں اگلے دن ایک بابا جی میرے کو بیٹھے تے میں پوچھا بابا جی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب اپنی تے غربت ہی گزر گئی پر شکر ہے رب دا پتر جوان ہے تے کوئی امریکہ ٹر گیا کوئی یورپ ٹر گیا تے رب نے بڑے کرم کر دیتے کوٹھیاں تے کارا مل گئی رب دا بڑا ہی فضل ہو گیا ہے میں کہا بابا جی کو زندگی دی حسرت ہوئے تے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں تے آنکھیں چ موٹے موٹے اتھرو تے میں کہا بابا جی روئے کیوں ہوئے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے دل کر دے کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے ٹر جاون نا تے ساری زندگی حسرت ہی رہ جاندیاں نے کدے ہوواں نہ آج زندگی چ دکھ آ جائے تے پھر بھی انہاں دی یاد آندی ہے خوشی آ جائے تے یاد پھر بھی انہاں دی آندی ہے تے عید والے دن قبرستان چ لوگاں نو باپا تے پیواں تے ماواں دیاں قبراں تے روندا ویکھنا نوجوانوں حضرت سلیمان علیہ السلام اللہ دے نبی ایک دن تخت ہوا چ اڑدا جا رہا تے اچانک اپنی زمین وال چھاتی پئی تے سمندر تو گزر رہے سن آپ نے ویکھیا سمندر چوں عجیب جیاں لہراں اٹھدیاں ہوا نو حکم دیتا کہ میرا تخت سمندر دے کنارے اتار آپ دا تخت جدو سمندر دے کنارے اتریا تے آپ نے ایک اپنے جن نو فرمایا کہ چھلانگ لگا کے سمندر چ دیکھ کے آگ گوتا لگا ویکھ اے لہراں کتھوں پیاں اٹھدیاں نے جنہوں نے جا کے گوتا لگا کے عرض کی تھی حضور جتھو لہراں اٹھ رہی ہیں اتھے جان دی میری ہمت ہی نہیں بہت گہرائی دی اندر لہراں اٹھ رہی ہیں آپ نے اپنے لشکر دے اندر جھاتی ماری تے آپ دے وزیر انسان سن حضرت آصف بن برخیہ انہاں وال ویکھ کے فرما لگے ہن تو جا تے گوتا لگا کے ویکھ کے آ کے لہراں کتھوں پیاں اٹھ دیاں نے جو سب ولی نے اے نہیں آکھیا کہ نبی اللہ جتھے جنہ دا سردار نہیں جا سکیا میں انسان کیویں جاواں پر حکم سی نا مرشد دا انہوں پتا سی غلام فریدہ ڈبن نہیں دیں دے ہوندے کامل پیر جنا دے اور ڈبن نہیں دیں دے غوطہ لگایا تے آصف بن برخیہ نے ویکھ کے عرض کی تھی حضور میں ویکھ کے آیا کہ سمندر دی تہہ دے اندر ایک موتی دا محل ہے ایک موتی دے نال محل بنے ہیں اے لہراں اس موتی دے محل چ اٹھ دیاں علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ علیہ فرما دے کہ آپ نے فرمایا جنات نو نال لے جا تے او موتی دا محل باہر نکال کے لے کے آ آصف بن برخیہ گئے تے جنات نو نال لے کے گئے تے موتی دا محل باہر نکالیا عرض کی تھی یا اللہ اس موتی دے محل نو کھول میں تیری قدرت دا نظارہ کراں دل دے کنا نہ سنیا جب موتی دے محل دے دو ٹکڑے ہو گئے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام جدو محل دے اندر گئے نا تے آپ ویکھ کے حیران رہ گئے کہ اندر ایک سونا جے مکھڑے والا نوجوان تے اللہ دی عبادت پہ کرے آپ دے قریب جا کے فرمان لگے تو کون ہے کہنے لگا میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان ہوں آپ نے حساب کیتا تے تقریباً 2000 سالوں دی عمر بندی سی آپ نے فرمایا تو اتھے کی پیا کرنا ہے تے سمندر دیاں تہواں وچ جتھے جنات دا سردار بھی نہیں جا سکتا اتھے بیٹھ کے عبادت کر رہے ہیں اے مقام کتھوں لے نہیں اے مرتبے کتھوں لے نہیں اور نوجوان کہنے لگا نبی اللہ میرا کمال نہیں میں جوان ہویا میں ویکھیا میری ماں وڈیری بیمار ہے میں اپنی ماں دی خدمت کردا رہیا ہوں جڑ ویلے ماں دا آخری ویلا آیا اما کہن لگی وے پتر آیا جا ذرا جاندی اور ماں دے سینے لگ جاؤ میں رب نے 2 گلاں کرنیاں نے عرض کی تھی میں امی دے سینے تے لیٹ گیا ماں کہن لگی اللہ میں پتر دے راضی چلی ہوں اج میں دعا کر چلی ہوں میرے بعد میرا پتر کدھر دوزخ وچ نہ ہو جاوے انہوں نے نیکیاں دی توفیق دینی ہوں یا اللہ میرا پتر کدے گناہ نہ کرے انہوں جنت عطا کرنی ہوں میرے بعد میرا پتر کدے گناہ نہ کرے عرض کی تھی لجپالا اجے ماں دے سینے تے لٹے ہوں میری ماں نے دعا کی تھی ماں دی روح پرواز کر گئی اور لوگا مرنا سارے آنے
میں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے رب کسے دی ماں نہ مارے عرض کی تھی سونیا میری امی ٹر گئی میں روندہ ہی رہ گیا میرا باپ وڈے رائے ہو گیا میں ابو دیاں خدمتاں کردہ رہا ایک دن باپ دا بھی آخری ویلا آیا ابو نے آکھیا پتر آیا جاؤ میرے بھی سینے لگ جاؤ میں جاندی واری تینوں دعا دینی ہے میں ابو دے سینے تے لٹے آؤ عرض کی دی اللہ ایدی ماں بھی راضی گئی ہے میں بھی راضی چلے آؤں ایدی ماں نے عبادت کی دعا دیتی ہے پر میں دعا کرنا ہوں میرا پتر اٹھے عبادت کریں جتھے شیطان نہ پہنچ سکے میرے پتر نو شیطان تو بچانا ہی سوڑیا میرے ابو نے دعا کر دیتی میرا باپ بھی ٹر گیا ایک دن سمندر دے کنارے پہ جاندہ سان اے موتی دا محلبے کے اندر چلا گیا او دن گیا اج دا دن آیا میں نو نہیں پتا میں سمندر دیاں تاواں چ بسنا کہ آسمان دی بلندی تے وسنا فرمایا سمندر دیاں تاواں چ بسنا ہے تینوں بھوک پیاس نہیں لگ دی عرض کیتی لج پالا جب بھوک لگ دی ہے ایک ویل اگ دی ہے او دے نال پھل لگدا ہے او کھانا کائنات دی ہر چیز دا لطف آ جاندا ہے پیاس لگ دی ایک نہر چل جاندی ہے او پانی پینا دودھ دا شہد دا لطف آ جاندا ہے فرمایا نوجوانا ہزاراں سال سمندر دیاں جاواں چ گزرے نے جتھے جن بھی نہیں جا سکدے اوتھے وسنا دس تینوں کدے غوطہ نہیں لگیا تیرے سر تے کدے پانی نہیں چڑھیا او نوجوان رو کے ہاتھ جوڑ لے عرض کردہ نبی اللہ آپ ہی تے کہندے ہو ماپیاں دیاں دعاواں نے تے جتھے ماپیاں دیاں دعاواں آ جاؤ اوتھے تے چڑھے پانی بھی لتھ جاندے ماپیاں دیاں آ جاؤ محمد عمران آسی صاحب اتھے تے چڑے پانی لتھ جاندے جتھے دعاواں ماپیاں دیا جا جان یہ تو چاہنا ہے نا کہ تینوں عظمت بلندی تے مقام ملے دنیا ہوئے یا دین ہوئے تے اپنے امی تے ابو کو دعا لے کے گھروں نکلے آ کر جڑی تیری مشکل آسان نہیں نہ ہوندی امی تے ابو کو دعا کرایا کر اتنے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کو ایک بندہ بھی اٹھ کے منو کہہ سکتا کہ آسی صاحب میں گارنٹی دینا میرا رب میرے تے راضی ہے کوئی گارنٹی ہے کوئی پیمانہ کوئی ترکڑی جدنا تول کے دسیے نہیں نا پر میرے نبی ایک ترازو دیتا ہے نہ بھی بولو میں تقریر اس تو کر رہا ہوں کہ میں نے پتہ ہے کہ تسی خاموش رہ کے میرا پیغام سنو میں بھی چاہنا کون ہے والی نے فرمایا جے سویرے اٹھ کے تیرا جی کرے نا میں ویکھاں جو میرا رب راضی ہے کہ ناراض ہے سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھیا کر ابو راضی ہے سمجھی خدا راضی ہے ابو ناراض ہے سمجھی خدا ناراض ہے باپ دی ناراضگی خدا دی ناراضگی تے باپ دی رضا چ رب دی رضا ہے نبی کریم جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے تھے ایک نوجوان ملک شام وچ بیٹھا تے انہوں کسی نے آکھیا کہ مدینہ کا نبی آیا ہے سنیا جدے تے راضی ہو جے رب راضی ہو جاتا ہے اور نوجوان خیال آیا کتھے رب راضی کراں عبادتاں دے نال ہو رہے ہو راضی نہ ہوئے او تے بے نیاز اللہ الصمد دے تے چالو دا محبوب نہ راضی کریے اور نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ نوجوان روندیا مدینے والا ریا پیران چی چھالے پہ گئے نوجوانوں والا بھی دھوڑ پہ گئی نالے روندہ نالے عرض کردہ ربا ایمی زندگی دے دے ایک باری تیرا یار بے کے راضی کر لواؤ جدو مدینے دیاں دیواراں نظری آئیاں آکے دیواراں چم دے مدینے دی مٹی چم کے سینے نال لاندائی تے نالے کہندے تینو چم چمے اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے تے لکھ بار صدقے دے میں جاواں نی مٹیے مدینے
ٹریا ٹریا مدینے دیا گلیاں وچ مسجد نبی دے دروازے چ آیا آگے کہنے لگا السلام علیکہ یا محمد میرے آقا نے بلاؤ لیا فرمایا کتھوں آیا ہے کہنے لگا جلدی کرو مینوں محمد نال ملا دیو میں رب نو راضی کرنے آیا ہوں میرے آقا فرمایا تھکیا لگنا ہے مسافر لگنا ہے تھوڑی دیر آرام کر پھر ملنے آئے انہیں عرض کی تھی سونے آئے زندگی دے ساواں دا بھروسہ کوئی نہیں کدھرے مرنا جاؤ جلدی کر راضی ہو جاؤ میں بڑی دور تینوں راضی کرنے آیا ہوں میں سن کے آیا تو راضی ہو جے رب راضی ہو گئی میرے نبی نے کلمہ پڑھایا کلمہ پڑھا کے اپنی نبوت دی نگاہ نال دل کے شام دے گھر ویکھے آؤ حضور نے فرمایا نوجوانا جدوں گھروں ٹریا سیں دس تیرے گھر والیاں دا کی حال سی اج بڑے دنوں دے بعد گھر دی یاد آئی او دیاں دھڑاں نکل گئیاں کہن لگا کملی والے آؤ میں اپنے ماں پیاں دی کلی اولاد جدوں میں گھروں ٹریا میری وڈیری ماں نے سینے لا لیا تے اماں کہن لگی وے پترا ماں نو چھڑ کے نہ جائیں ماما تو پترا دیاں جدائیاں نہیں سیاں جاندیاں بے پترا ماں مر جائے گی عرض کی تھی سونیا میرے وڈیرے باپ نے سینے لایا تے ابو کہن لگا پترا پتر جوانوں ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں میری کلی اولادیں یہ تو ٹر گیوں میں مر گیا میں نو کون سنبھالے گا عرض کی تھی سونیا امی بھی روندی رہ گئی میرا ابو بھی روندا رہ گیا میں گھروں نکلے او وڈیرے میری کنڈ بے کے روندے رہے سونیا راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑے آیا ہوں میرے آقا دیاں کا جتھروے آئے فرمایا کدھر آئے عرض کر دے سونیا تینوں راضی کر کے رب راضی کرنا آیا فرمایا جا واپس چلا جاؤ کدھے ماں پہ روندے ہون او دیتے محمد راضی نہیں ہوندے فرمایا گھر چلا جا جڑے وڈیریاں نو روندیاں چھڑے آئے جا کے انہاں نو راضی کر لیں مدینے نہ بھی میں راضی راضی